جی مٹھو۔ ہاں مٹھو۔ امریکہ چلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں بھائی، اج لائیو ساڈی یار والی کونی چلدی پئی۔ ساڈی یار والی، ساڈی لائٹ نہیں چلدی پئی، ساڈی قسمت۔ قمر بھائی، کیہو جیہا محسوس کر رہے ہو؟ قمر بھائی، دسو کیہو جیہا محسوس کر رہے ہو؟ محسوس کر رہے، ساڈی نیٹ خراب ہو گیا۔ دکھ تے کونی۔ ککڑی دے کم ویکھو، ککڑی انہاں دی کہ میری ویڈیو بناؤ۔ ککڑی جناب وچ لت مار چھڈی تے سانوں ویڈیو نہیں بناؤن دیندی پئی، حال حال پا رکھی۔ قمر، اینوں باہر کڈھ۔ اے جی مٹھو، مٹھو ثنا۔ او ہن کیمرے دے ویکھ کے گل کر۔ او اودے نہیں، اودے نہیں، ایتھے بیٹھ رہو، مٹھو ایتھے۔ ہاں۔ بس نا، ایتھے۔ ہاں۔ مٹھو۔ ایتھے، ایتھے۔ ایتھے بس ہے نا، تے ہن اودے ویکھ۔ اس پاسے منہ کر، منہ اس پاسے کر۔ ہنج، ہن تیری ویڈیو بندی پئی۔ مٹھو، ہور سنا۔ اج ساڈے کول آیا بیٹھا مٹھو، مٹھو نال اسی لا رہے آں گپ شپ۔ تے اسی آکھیا نال اسی تھوڑی تھوڑی ویڈیو وی بناویے۔ آ تینوں گل دساواں بھائی۔ ہاں۔ 11:50 ہوندے پئے، ساڈی قسمت خراب ہے۔ بھائی، تلے بہہ بھائی، بہہ کے۔ کیویں؟ بہہ کے کرو۔ اے کیویں؟ اے آیا کاغذ ہے۔ ساوے کپڑے نے۔ اے تیرے واسطے سوائے نے، تیرے نا، تیری جدے برات ہونی نا، ہاں۔ اے نا سوٹ سوا کے تینوں پوانا۔ ٹھیک ہے؟ کھیڑی والی، کھیڑی۔ کھیڑی بھی لے لے سہی۔ کپڑے بھی۔ مال بعد میں تینوں فون کراں۔ ہاں۔ تھوڑے جیہے مصروف ہے، ساڈی ضروری بندی۔ سوٹ بھی لے تا۔ یہ آئی کرے درجن کر دے، سرپنچ 50 والا۔ تے ہک 10 والا کر دے، ہک 20 والا کر دے۔ ہک 10، ہک 20 تے درجن 50۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج بھائی سبھائی پریشان ودے آں کہ ساڈا نیٹ خراب ہویا۔ قمر بھائی اج بڑا دکھی ہویا ودا تے میں بھی بڑا دکھی ہاں، ساڈا نیٹ ہویا ودا خراب تے پوزیشن ڈاڈھی نا ڈاؤن ہے۔ ڈاؤن ہو گئی۔ قمر بھائی۔ او آکھسن اج آیا کوئی نہیں۔ قمر بھائی، سانوں دنیا یاد تاں بڑی کریندی پئی ہونی۔ دنیا یاد تاں کریسی۔ ساڈا ناں تاں گھندے پئے سن، انہاں دا کیا کریے، ساڈی مجبوری ہے۔ برات آونی، ذاتی برات آونی ہے۔ کن تیری؟ آونی ادھے، آنی ادھے، آنی ادھے۔ نہیں، تیری برات اساں لے کے وینی کے؟ اچھا۔ انہاں کدے جان؟ ہیں؟ نہیں، میں تو باہر چلی۔ او، باہر مڑ۔ برات آندی پئی۔ او، ڈھول وگدا پیا۔ او وے۔ آ گئی، آ گئی، برات آ گئی۔ مٹھو دی برات آ گئی۔ مٹھو تیار ہے؟ آ گئی۔ آ گئی۔ ہاں، مٹھو برات۔ ہک سن سکھ دی۔ 50، ہک 20۔ بس۔ ویندا پیا۔ برات ویندا۔ بہو یار مٹھو، جھٹ کپ لے۔ بہو۔ جھٹ بہو۔ نوڈل۔ نوڈل فی الحال پین۔ مٹھو بہو، جھٹ گپ لیندے، ول لگ ونج۔ جھٹ گپ لیندا نا۔ ہاں۔ ول لگ ونج۔ بہت صحیح گل بات کریں۔ ہاں۔ اودھر منہ کر کے بہو، اس پاسے منہ کر کے بہو، کیمرے والے۔ اودھر نہیں ہے مٹھو، ہے، تھوڑا ایتھے بہو، ایتھے بہو، ایتھے بہو۔ بھائی، میں سوچیا، میں بھائی سراج نوں کال کیتی، میں کہیا مٹھو آ۔ شادی تے کیا کریو؟ کرا دی۔ 12 وجے۔ ہاں۔ گوری نال کرسیں۔ گوری لے آسیں، ہک تیری، ہک میری، ہک قمر دی۔ میری ہے، میری ہے نا، ابھی ہے نا۔ ہو گیا، ہو گیا۔ ہائے، مٹھو تے پہ انج ہتھ نپنا ہے۔ میری ہو، نہ لو، میری ہو، میری ہے، میری ہے۔ ٹھیک ہے۔ کیا پتا؟ ہے مٹھو، کیا پتا؟ مٹھو۔ ہاں۔ کیا پتا؟ برات آ گئی، برات آ گئی، برات آ گئی۔ نہیں، صلاح بنائیے۔ آ گئی، آ گئی۔ صلاح بنائیے، بات بنائیے۔ جان، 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 آ گئی، جان، آ گئی۔ اے تیری نہیں ہے نا۔ اے تاں سائیں دی ہے نا، خرچہ کیتا۔ روٹی تے نا، چاہ پانی، چاہ، روٹی، چاہ، روٹی، چاہ، روٹی، چاہ، پانی۔ اے جنہاں خرچہ کیتا ہے، انہاں دی برات ہے، تیری اجے نہیں ہے۔ تیری تے جیہڑا نا، اساں لے وینی، او امریکہ برات لے وینی۔ کیوں نہیں نا، کیوں نہیں؟ ہن تاں یوٹیوبر بن وینا چاہیے، توں اجے بھی اوہی ہے۔ ہاں۔ یار بھائی، تیں گل دساواں۔ ہاں۔ اے برات ہے کسے ہور دی۔ تیری برات لے وینی امریکہ واسطے، تیار ہے؟ لگا ویسے؟ گھرے والے تے رولا تو کوئی نہیں؟ نہیں، کوئی نہیں۔ ہلا۔ ہن کدے وینی آ؟ ہن او جائیں تے وینی؟ پھر جان جائی ودی۔ ہاں۔ ٹھیک مٹھو، ہن تو لگا ونج۔ ہاں۔ ٹھیک ہے۔ چنگا۔ بعد میں سائیں۔ کل آسیں۔ ہے مٹھو اوئے۔ مٹھو۔ او مٹھو۔ کل آسیں۔ قمر بھائی سنا۔ تیرے دکھاں دے کیا حالات ہیں؟ دکھاں دے حالات بڑے خراب۔ اگاں تھی، اگاں تھی، تھوڑا اگاں تھی۔ قمر بھائی اج بڑا دکھی تھیا پیا۔ قمر بھائی اپنا کم کار چھوڑ کے، مستریاں نوں کم تے لا کے، تے قمر بھائی اپنے ٹائم دے مطابق نا 11:30 وجے قمر بھائی میرے کول پہنچ آیا۔ قمر بھائی آکھیا، بھائی ہن کیا کریے، لائیو چلائی ہے، لیکن ساڈے اج دکھ جیہڑے نے بڑے شدید ہوئے پئے ہن۔ ساڈا وائی فائی وی خراب ہے۔ اچھا، تے خان نال میں گل کیتی۔ ابا جی نال جیہڑا نا ہاٹ سپاٹ وی نہیں کنیکٹ ہوندا پیا۔ تے فری والے تھوڑے جیہے ایم بی ملے ہن تے او وی جیہڑے نا ٹکانے لگ گئے نا لائیو چلائی دوستاں۔ تے ہن اے صورت حال ہے کہ ہن ساڈے کول نہ کوئی وائی فائی ہے، نہ کوئی نیٹ والا پیکج ہے، نہ کجھ نہ میں تاں سم دے چھوڑا۔ اساں ہن انج بیٹھے ہاسے، مٹھو آیا، مٹھو دے نال ویڈیو میں آکھیا تھوڑی جیہی بنائی ویڈیو۔ اصل جس ٹائم ویڈیو چلی نا، اس ٹائم مٹھو صحیح فارم وچ نہیں آیا۔ اگے مٹھو بڑی ٹائٹ گلاں کریندا پئی، بڑا ٹائٹ سا نسیندا پئی۔ تے ہن جیہڑا نا او نہیں صحیح یار، لہر وچ آیا۔ ویسے تیں گل دساں۔ ہاں۔ اس میں رات بڑا کٹوری میں بڑے اس نے دتے۔ میں آکھیا توں رو نہ تے چاچا۔ تے قمر بھائی حکیم بن گئے نے، قمر بھائی ٹونے ٹپونے دسیندے۔ تے تہانوں وی اگر کوئی دکھ بیماری ہے، کوئی پریشانی ہے نا، تے تساں جناب سانوں دسیسو کمنٹ کر کے، تے اسی جناب قمر بھائی کول تہانوں ٹونا ٹپونا لے کے اسی تہانوں اس دا جواب دیساں۔ تے تہاڈے جیہڑے دکھ مصیبتاں جیہڑیاں نا، پریشانیاں دور ہوویسن۔ آ موٹر سائیکل والا آندا پیا، قمر بھائی، قمر بھائی۔ اوئے ہوئے، تے موبائل چلی گیا۔ شکر ہے ساڈا موبائل تلے نہیں ونج لگا ہوا دے پریشر نال۔ اے تسی کیا بناندے بیٹھے؟ اسی ویڈیو بناندے بیٹھے ہاں شاہ جی۔ شاہ جی سناؤ، صحت طبیعت ٹھیک ہے؟ ویڈیو دی وجہ توں میں نہ ویڈیو، موٹر سائیکل، موبائل چائی لواں جنے۔ ہاں بالکل، نہیں ہن بس اسی ختم کروں ہاں۔ اے ہن وی سانوں بڑا خطرہ محسوس ہویا۔ جیویں سپیڈ ہی لگے، ہور کوئی نہیں نا، تے ہوا نال ہی پراں ونج لگنا ہی۔ بھائی یار، انہاں نوں فون کریا۔ انہاں نے نیٹ والے؟ ہاں۔ وائی فائی والے نوں میں کمرے وچ دو واری، ترے واری تے فون کیتی بیٹھا۔ ہک واری کیتا تے انہاں آکھیا جی ادھے گھنٹے بعد صحیح ہووے، دوجی واری کیتا انہاں چایا نہیں۔ ہن تریجی واری کیتا تے آہدے پئے جناب اسی لگے پئے ہاں، تے ہن صحیح ہووے۔ پتہ نہیں بس ہن کیہڑے ویلے صحیح ہوندا تے کیہڑے ویلے نہیں صحیح ہوندا۔ کتھے کریندے پئے؟ قمر بھائی، اے مینوں کوئی نہیں پتہ کیہڑی جا تے کریندے پئے۔ اوہدی ادھونی رکھائی، تار پتہ نکلی ہووے۔ او اندر تار پتہ نہیں نکلی ہووے کہ پتہ نہیں قمر بھائی پچھوں آپ وی بند کر چھوڑیندے نے۔ پیسے لے لیندے نے تے اونج بند کر چھوڑیندے نے۔ پتہ نہ اندر تار نکلی۔ خان ہوری خوابِ غفلت گم، خوابِ خرگوش ہی چلے گئے۔ چاچا خان وی ساڈے نال بیٹھے نے۔ تے چاچا خان جیہڑے بیٹھے بیٹھے موڑے تے سے گئے تے شکر جگایا جے، نہیں تے انہوں نے تھلے والا کرنا۔ ہیں قمر بھائی، تے قمر بھائی، وت گراں کونی گیا؟ گراں کونی گیا یار۔ تے مستری دی کی صورت ہے؟ لگے پئے؟ مستری دے دو کم ہے، دو لگے پئے، دو مل گئے۔ دو کدھا چھک چھوڑی۔ دو کدھا چھک نہیں، ہن لگے پئے؟ ہاں۔ قمر بھائی، ہن میں انجے وت ویڈیو اتھے ختم کریندے ہاں۔ ہاں۔ تے توں ونج انہاں دے سر ہو۔ تے جے نہیں ہووے نا، او کتے فون کرن چا ہیڈ کوارٹر تے۔ تے پولیس والے جناب ایس ایچ او اتوں ہی جتیاں لاہ کے تے بھجے ہوئے تے تیری اج پٹرول کر دے۔ ایس ایچ او کتھے ہو؟ ایس ایچ او بیٹھے اتھے ہو۔ گراں۔ گراں گڈی۔ گراں کیہڑی ڈھل لگدی خان جی، ہیں؟ او گڈی تے آسن آپ ہی۔ جس ٹائم نہیں، ادوں جس ٹائم مستری فون کرنا نا، تے او جتیاں وی اتھے لاہنیاں تے بھجن تے بھجدا ہونا۔ جی۔ تے او جا کے تیری چھترول ہی کرنی تے لگ سمجھ بنی۔ او ذرا قمر کتھے، کوئی نہیں قمر تے انہاں بھج پڑنا ہو رہا تے۔ ہاں، اس آکھنا کھلو، میں توں ول کراں۔ ہاں، بات ہی۔ تے ٹھیک ہے دوستو جی، اسی بیٹھے سے جی، مٹھو نال گپ شپ لا رہے سے۔ تے رکھ، رکھ یار۔ اے بس سارے دے پے کرے کہ توں ہی لے لے۔ ہاں جی۔ اسی جناب یوٹیوب تے چڑھساں۔ ہاں جی۔ تے ٹھیک ہے دوستو، تے ہن اسی ویڈیو اتھے ختم کرنے آں جی۔ بیٹھے سے، گپ شپ لا رہے سے تے انجوائے کر رہے سے۔ تے نال مٹھو نال جیہڑا نا شادی مٹھو دی پچھ رہے سے۔ تے اسی آکھیا نال تہانوں وی جیہڑا نا ویڈیو بنا کے تھوڑا بہت ماحول وکھائیے۔ تے اتھے ہن ویڈیو ختم کرنے آں۔ اللہ حافظ۔ کمرے وچ آؤں گا۔ چلو یار، ایہدے نال کہ یا تے سارے پے کرنے نے، ٹھیک ہے؟